گنا پورا ہی کڈھ آندا ہے، جڑوں سمیت، اگاں سمیت۔ وت آ گئے امروداں چ۔ اس واری میں چڑھیا چنگی جائی تے ہاں۔ گنے توں بعد ہن واری ہے مالٹے دی۔ نال ہونے نے گوشت والے چول۔ ہاں بجے چار گٹو ساڈے بھرے پین کھڈونیاں دے۔ اک ہے شاپر، دو گٹو اندر پین، اجے آہدن سن لے کے کوئی شے نہ دیندے۔ ایہہ کھڈونیاں دی حالت ویکھو نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کے حال چال ہے پنجابیاں دا؟ میرا نام ہے خرم سوہلا، تسی ویکھدے پئے تہاڈا اپنا یوٹیوب چینل۔ اج موسم بڑا سوادی ہے، ایہہ لگدا جیویں سردیاں اللہ دے حوالے ہو گئیاں نا۔ میرا دل تاں نہیں مندا، لگدا انج ہی پیا۔ دھپ اج تریجا دیہاڑا چنگی تیز دھپ ہے۔ تے اج جمعے دا دیہاڑا، چلے آں ڈیرے تے۔ مڑ ڈیرا ہووے تے سواد نہ آوے، ایہہ ہو ہی نہیں سکدا۔ آ جو تہانوں ڈیرے تے لے کے چلدے آں۔ ایہہ چپے تے سوینا ہوندا ہے، ایہہ نواباں نوں بھکھ لگ پئی ہے، سمجھ آندی پئی۔ ایہہ ہیڈ فقیریاں چپے تے کھلوتا ہے۔ ایہہ جھیل ہے کلر کار دی، بس ایہہ آندی ہیڈ فقیریاں دے راہ چ۔ ڈیرے تے اپڑے آں، اپڑدیاں سار ڈاڈھی خالص دودھ دی چاہ پیتی۔ چاہ پی کے ہن میں باہر نکلیا۔ میرے ایہدے پچھے وی بانس ہے، ایہدے وی بانس ہے۔ میرے سامنے باغ ہے، آ کلہ کمادہ جیہڑا پتری پئی ہوئی خالی خالی ہے۔ او میرے پچھے دور سارے نا کماد ہے۔ گنا چوپن تے بڑا دل ہے، بڑے دیہاڑے ہو گئے نے۔ تے اج دل ہے گنے نال وی لے کے جاویے۔ اج تے خیر نہ جاساں، سویرے ہی ویساں۔ آ جاؤ مڑ گنے بنیے۔ اے بانسے دا کلہ ویکھدے پئے، ایہدے وچ چنگے چنگے بانس اک واری وڈھی گئے ہوئے۔ اے کچا بانس چھڑیا ہویا نا، ایہہ ہن وت آ کے وڈھسن۔ آیا تے میں اس نیتے ناز بے تے چھیلی لگی ہونی ہے، گنے شنے چھلے پئے ہونے۔ چلو اک دو بندہ چاندا، باقی کجھ گھر واسطے لے ویساں گے۔ 8-10 یا پوری او گٹھی جیہڑی ہوندی گنیاں دی۔ پر اتھے تو کوئی شے نہیں ہے، مینوں لگدا کسے کماد مل لیا ہویا یا پٹھے واسطے روک کے رکھے، بئی ڈنگراں نوں پٹھے چ پا کے دیندا۔ ہن آپاں ہی کوئی ول جے گنا ویکھدے آں۔ او تساں گل سنی ہوئی، میں گنیاں دے کلے چ وڑ کے بندے نوں گنا پسند نہیں ہوندا، ویکھدے آں پسند ہوندا یا نہیں۔ ایہدے وچکار کھلوتا، عموماً کمادے وچ ہیں نا اکثر جائیں خالی ہوندیاں۔ پتہ نہیں کہ بچہ رہ ویندا کماد یا جو وی۔ گنا پسند آ کے گنا چوپن والا ہوندا چتری والا، جیویں کیلا چتری والا کھانا نہیں جی، گنا وی ہوندا چتری والا۔ گنا تہانوں میں وکھانا۔ گنا پورا ہی کڈھ آندا ہے، جڑوں سمیت، اگاں سمیت۔ گنا چوپن والا سی انشاءاللہ۔ ہن میں انج ہی لے وینا اوتھے حویلی چ، اوتھے بہہ کے چوپدے آں آرام نال اس نوں۔ ہاں، ایہہ کیہڑا طریقہ گنا چوپن دا؟ ہیں؟ ہیں؟ چتری والے گنے دی چھل انج لاہندی، چھڈ گلاں دیو۔ گنے توں بعد ہن واری ہے مالٹے دی۔ کنو دا مالٹا، ہن کنو تیار ہے بالکل صحیح پیک تے وے۔ مزیدار۔ تھوم کجھ کھلوتا ہویا ہے، کجھ پالک ہے، تے مولیاں وی تھوڑیاں ہی رہ گئین، گونگلو شونگلو لگے گئے۔ اچانک بدل بن گیا تے واہ واہ بدل بن گیا۔ میں تہانوں وکھانا، ان سائیڈاں تے نا واہ واہ کور ہو گیا۔ میں تے اکو جرسی پا کے آیا، موسم کھرا ہے، ساڈے کول تے کھرا پچھوں ہوندا ہی۔ اتھے ہن بدل بنن لگ پئے۔ اے ویہدے پیا، اے بدل بنن لگ پئے سارے۔ دور پیٹر دی آواز آندی پئی۔ نظارہ چیک کرو ذرا، اے اللہ جاندا ہے، انج لگدا کہ جنت چ آں۔ وت آ گئے امروداں چ۔ اس واری میں چڑھیا چنگی جائی تے ہاں۔ اے سارے امرود ویہدے پئے ہو۔ اے ہن میں اتھوں نا چنگا جیہا امرود کھوہ لواں۔ اتے پھینکن لگا، لو، اے لو۔ چا لے۔ اک واری مٹی صاف کر لویں۔ ہن واری حسین دی اے، چل۔ آ ویکھیے پر یونین کونسل دفتر ہی نہ ساڑ چھڈیں۔ میرے پترے تے پانی چھڑ، بجھا اگ، پوندی ساری پتری پئی ہوئی۔ اگوں جلدی کر۔ اے چولاں نوں وی دم لگا پیا جناب۔ اے کوفتے تے کباب تیار ہو رہے نے، نال ہونے نے گوشت والے چول۔ لو جی، اج دا مینیو ساڈا ہے وے، اے کباب ہے، کباب ہی ہے، اے ٹکی ہے گوشت والی، اے چول ہن، اے تے مڑ چوچا ساریاں نوں پتہ ہی ہے۔ That we call a Dera life. Video اتھے مکان لگا، ویڈیو لائک کریا، چینل نوں سبسکرائب لازمی کریا۔ ملدے آں نویں ویڈیو نال۔ رب راکھا۔